کلام نعت بامریدان اے۔ بال ناتھ دے چیلے بال ناتھ دا حکم من کے تے کی کردے نیں؟ حضرت بابا جی سید وارث شاہ رحمۃ اللہ علیہ لکھدے نیں۔ چیلیاں گرو دا بچن پروان کیتا۔ چار سرگ دیاں مٹیاں میلیاں نیں۔ سبھا 360 جاں بھویں تیرتھ ہو، وچ گراں دے منتراں کلیاں نیں۔ نو ناتھ بونجڑا پیر آہے، 64 جوگنی نال رسیلیاں نیں۔ چھ جتی تے دسے اتار آہے ہو، وچ آب حیات دے چھلیاں نیں۔ اک دوئے دے نال نہ بات کردا۔ باتاں پھولیاں سب سہیلیاں نیں۔ وارث شاہ نہ طاقت ہے بولنے دی ہو، جتھے قدرتاں رب دیاں پھیلیاں نیں۔ جوگی شدن رانجھا۔ دن چار سکا بنا مندراں۔ بال ناتھ دی نظر گزاریا نے۔ غصے نال وگاڑ کے گل ساری ہو، ڈردے گرو توں چا سواریا نے۔ جیہڑے غصے تے کاوڑاں چغلیاں سن، سب جیو توں چا اتاریا نے۔ اوہنوں ہویا جناب تھیں جوگ بخشش ہو، آپوں وچ ایہہ بات وچاریا نے۔ بہت غضب کرودھ دی بات آہی۔ سبھا جیو اندر چا ماریا نیں۔ زوراوراں دی گل ہے بہت اوکھی۔ او جان بجھ کے بدی وساریا نیں۔ گرو کیہا سو اوہناں پروان کیتا، نرداں پٹھیاں تے بازی ماریا نیں۔ گھٹ وٹ کے صم بکم ہوئے، ہو کائی گل نہ موڑ کے ساریا نیں۔ گہنا کپڑا کل تاراج کیتا۔ حسن باولی چا اجاڑیا نیں۔ لیا استرا گرو دے ہتھ دتا، ہو جوگی کرن دی نیت چا دھاریا نیں۔ لیڑے لاہ کے گرو پیار دتا، انگ لاہ بھبوت سواریا نیں۔ وارث شاہ ہن حکم دی پئی پھیٹی، ہو لکھ ویریاں ٹھگ کے ماریا نیں۔